کہندا اے نبی نہیں علی ہے، سارے کہندے نے تیرا دماغ خراب ہو گیا اے نبی ہے، او کہندے نے علی ہے، اندر والا کہندا نبی ہے، باہر والے کہندے نے علی ہے۔ ابو جہل کہندا ہے کملیو میں کی کراں اپنی اکھی ویکھیا ہے نبی نہیں علی ہے۔ رسول و خاتم الانبیاء وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وقال النبي صلى الله عليه وسلم یا علی انت منی بمنزلت ہارون من موسیٰ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم انت اخی فی الدنیا والآخرہ۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ سبحانك لا علم لنا اللهم لا علم لنا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ رب زدني علما رب زدني علما رب زدني علما۔ علی ولی کے گھرانے سے پھول بنتے ہیں، علی ولی کے گھرانے سے پھول بنتے ہیں، انہی کے نقش قدم پہ چل کر اصول بنتے ہیں۔ علی ولی کی عظمتوں کو ترازو میں نہ تول، علی تو وہ ہے جن کے بچوں کی سواری رسول بنتے ہیں۔ اللہم صلی علی روضۃ محمد فی الریاض صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی بلد محمد فی البلاد۔ اللہم صلی علی عینین محمد فی الارض۔
الأعيان اللهم صل على صدر محمد في الصدور اللهم صل على قبر محمد في القبور اللهم صل على روح محمد في الأرواح يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سب ساتھی با آواز بلند درود پاک پڑھو. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مکرم المقام واجب الاحترام عزیز دوستو بھائیو، رجب المرجب دا بابرکت با سعادت مہینہ رواں دوائیں. اس بابرکت مہینے اندر مختلف واقعات رونما ہوئے، جنہاں وچوں ایک عظیم واقعہ خلیفہ چہارم سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی ولادت باسعادت 13 رجب المرجب نو رونما ہوئی. آپ دی عظمت دے 4 پہلو وقت مقررہ اندر تواڈیاں سماعتاں دے حوالے کرنا چاہواں گا. اللہ پاک مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نوں کملی والے دے گلشن دے ہر پھل دے نال سچی محبت نصیب فرمائے. عزیز دوستو، علی مشتق ہے علو تو. علو دا معنی ہوندا ہے بلندی. اگر علی دی کسے بھی صفت نو دیکھیا جائے تے علی توانو بے مثال نظر آئے، لیکن 4 نسبتاں. پہلی نسبت حضرت علی دی ولادت. توجہ رکھنا ہے، وقت تھوڑا ہوئے گا، میں اپنے وقت مقررہ 2-4 گلاں تواڈیاں سماعتاں دے حوالے کراں گا. پہلی نسبت ولادت. 2 روایتاں. ایک روایت دے مطابق حضرت علی دی ولادت اللہ دے گھر بیت اللہ وچ کتے ہوئی. ہن ایتھے ایک موتی کڈ کے تانوں دیاں جے سبحان اللہ سارے کو. رب کہندا علی جا دنیا تے دیکھ کے آ تیری ماں کس بیت اللہ دا طواف کر رہی ہے. او بیت اللہ جنوں بنان والا خلیل اللہ ہے، مزدوری کرن والا ذبیح اللہ ہے تے آباد کرن والا حبیب اللہ ہے. رب کہندا آپ تک تیری ماں اس بیت اللہ دا طواف کر رہی ہے. اچھا، ایک اور نسبت، اے نسبت بھی فقط حضرت علی نو حاصل. ماں دا نام بھی فاطمہ، دادی دا نام بھی فاطمہ تے بیوی دا نام بھی فاطمہ. اچھا، حضرت علی دی اماں کہندیاں
میں بیت اللہ دا طواف کر رہی سا تے اچانک مینوں تکلیف شروع ہوئی. میں ویکھیا ہر سائڈ تے مینوں انساناں دا سمندر نظر آندا ہے. میں کیا پروردگار اے وقت او ہوندا ہے انسان نو پردہ چاہیدا ہے تے پردہ بھی او دی ماں نو جن نے کائنات دے پردے کجنے نے. اما جی کہندیاں نے میں طواف کردیاں نا بیت اللہ دے دروازے دے سامنے پہنچی تے اچانک مینوں ہاتف غیب جو آواز آئی ذرا میرا دروازہ بجا. اما جی کہندیاں نے میں دروازے تے دستک دتی ہے تے دروازے دے وچ نظر آن والا مرد کوئی نہیں تے میں دروازہ کھلدا ویکھے میں بیت اللہ دے اندر ٹر گئیاں. تھوڑی دیر تو بعد میرے اوپر اللہ دی رحمت ہوئی ہے. حقیقت دے اندر ایو رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ رب بخشے مینوں تے کم بن جاوے میرا. اللہ کہندے نے فاطمہ اج میں تیرا انج دا کم بناونا ہے کہ ہن قیامت تک تیرا کام کوئی خراب نہیں کر سکتا. اچھا اما جی کہندیاں نے علی دی ولادت ہوئی. علی دنیا تے آئے پر اکھ نہ کھولی. میں ہتھاں تے اٹھایا پردہ کیتا باہر آ گئی. چل دیاں گھر پہنچیاں. میں تجسس دے اندر میرا بیٹا اکھاں کھولے گا میں ماں دا دیدار کر لوے گا. پر توجہ کرنا علی نے اکھاں کھولیاں پر ماں دا مکھڑا نہیں ویکھیا. تھوڑی دیر تو بعد میں پیغام بھیجا ہے محمد صلی اللہ علیہ وسلم ذرا میرے گھر پھیرا پانا تک نہ تیرا ویر آ گیا ہے تیرے دکھ ونڈان والا آ گیا ہے. میرے آقا چل دے ابو طالب دے گھر آئے نے تے علی نو ہتھاں تے اٹھایا ہے. علی نے اکھاں کھول لیاں نے. علی ہوئے آج بچہ دنیا تے آوے ماں دا مکھڑا دیکھے دائی دا مکھڑا دیکھے. بچہ دنیا تے آوے خالہ دا مکھڑا دیکھے تے علی او ہستی ہے جن نے دنیا تے آن دے بعد سب تو پہلے میرے سونے دا دیدار کیتا ہے تے زبان حال نال آکھے کہ دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں تے سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں. علی نے آنکھ کھولی پہلی علی دی ولادت بھی بے مثال. آنکھ کھولی تے دیدار کملی والے دا کیتا. اگلی نسبت اج بچہ او دی زندگی دا سب تو قیمتی جڑا وقت ہے نا بچپن دیکھیا جاندا ہے اے دی تربیت کون کر رہے. کسے دی تربیت مولا نہ کرن تے لوگ کہندے نے بچہ کرما والا کیوں نہ بندا اینو فلاں عالم دین نے اے دی تربیت کیتی.
فلاں بچہ کیوں کرما والا نہ بندا، ایدی تربیت فلاں پیر صاحب نے کیتی ہے۔ تے میں صدقے جاواں علی تو جدیاں تربیتاں کرن والا مصطفیٰ ہووے، جے سبحان اللہ کمیں جملہ دیواں اوے کملیا علی بارے گل نہ کریا کر، علی ہوئے جدیاں تربیتاں کرن والا مصطفیٰ ہووے، تے علی نو نبی دے ہتھاں چ پالن والا خدا ہووے۔ تے میں کہنا چاہواں گا جیڑا نبی دے ہتھاں وچ پلے تے اودیاں تربیتاں میرا اللہ کراوے، تربیتاں کروان والا خدا ہووے، کرن والا مصطفیٰ ہووے، پھر او بچہ کیوں نہ مرتضیٰ ہووے۔ علی دی تربیت میرا مصطفیٰ نے کی تھی۔ آج 10 سال دی عمر ہے، آپ دی نسبت دا تیسرا پہلو 10 سال دی عمر ہے۔ رب کہندا سونے آج اٹھ ذرا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، آج جڑے تیرے قریبی رشتہ دار نے نا بلا انہاں تے دس میں تینوں اتنا عظیم شان کیوں بنایا۔ سبحان اللہ کیا ترجمہ کراں، بزم کونین سجانے کے لیے آپ آئے، شمع توحید جلانے کے لیے آپ آئے، عبد و معبود میں رشتہ کوئی صدیوں سے نہ تھا، ایسے بچھڑوں کو ملانے کے لیے آپ آئے۔ رب کہندے سونے مارنا نعرہ کہ قولوا لا سارے رشتہ دار بلائے تے دسترخوان سجایا، پائے پکائے تے نال دودھ دا انتظام کی، سارے پائے کھاتے دودھ پیتا تے کہندے نے جی ہون دسو بلایا کیوں؟ میرے آقا نے کیا کلمہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے، اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ تے جدوں رب دا نام لیا توجہ کرن تے سارے کھڑے ہو گئے، علی ھذا جمعتنا یا محمد صلی اللہ علیہ وسلم، سانو اس لیے سدے اسی تیرے نال نہیں، تیرا مشن منن نو اسی تیار نہیں۔ تے ایک 10 سال دا بچہ نا چھلنگ مار کے کھڑا ہو جنوں علی کہندے تے پتہ کی کہندے، قدر نبی دا ایک ہی جاننا، دنیا دار کمینے اوے قدر نبی دا جانن والے اوے سونگے وچ مدینے، اوے قدر نبی دا جانن والے اوے سونگے وچ مدینے، اوے قدر پانی دا مچھلی جانے تے یا جانے مرغبی، اور قدر نبی دا اللہ جانے تے
या जाने सहाबी मेरे सोने मैनू ताज्जो पिया हुंदा है पाए खाते ने दुध पीते ने ते तेरी गल कोई मन्नन नू तैयार नहीं हुंदा पर मेरे सोने ए मन्नन या ना मन्नन मैं अली जींदा रवा मन्नन वाला मेरे सोने गम ना कर मैं अली तेरे नाल नहीं मानते ते ना मनन अच्छा आप दी निस्बत दा दूसरा ये अजीम शान पहलू कि बचपन विच आपने मेरे नबी दा कलमा पढ़ लिया 10 साल दी उम्र च मेरे नबी दा कलमा पढ़ लिया ते हर जगह ते हुजूर दे नाल नाल है अज वो रात आई पता उदों लगदा जदों मुश्किल वेला आंदा दस्तरखान लगन फिर सारे ही आंदे ने ते जदों मुश्किल वेला आए फिर पता लगता हुजूर ने कहा अली अज तक लै 100 तलवारां लैके सरदार बाहर खड़े ने ते मेरे बिस्तर ते सोना है ते इन्हां नूं ध्याने लाना है सुभान अल्लाह कहो सारे हजरत अली ने कहा सोनियो एक रात की गल कर दे जे क्यामत तक इन्हां नूं ध्याने ना ला के रखा तो मैनू अली ना आखे अच्छा हुजूर अलैहिस्सलाम दे बिस्तर लेट गए हुजूर अलैहिस्सलाम ने कहा अली तू मेरे कोल आना है काफरां दियां अमानतां उन्हां दे हवाले करके मेरे कोल आना है कहा जी बिल्कुल ठीक हजरत अली ने पूछा सोने दसो हुजूर दे बिस्तर ते नींद आई कि नहीं आई कहंदे ने अज ही ते सौण दा मजा आया क्यों कहने मेरे सोने ने क्या अली तू अमानता अदा करनिया ने ते मेरे कोल मदीने आने अगे मैं अली जदों भी आराम करदा सा खतरा हुंदा सी सुबह उठना या नहीं उठना अज बशारता मैनू सोने ने दितियां ने कहंदे ने मैं सुता रात का टाइम हजरत अली आराम कर रहे हैं वो जेडे काफर ने वो सारे बाहर खड़े कोई अगे कोई पिछे कोई सज्जे कोई खब्बे हुजूर दे घर देर तक सारे कौन सी काफर ही काफर ते काफर भी तलवारां लैके खड़े ने हजरत अली रजी अल्लाह तआला मजे नाल सुते पे जदों पिछली रात का टाइम होया ना अबू जाल जेड़ा काफरां दा सरदार है कहंदा है मैं अंदर जाके वेखना नबी की कर रहा जदों अंदर आया तो उन्हें देखा सबज चादर मुंह ते ओढ़ के नबी ते आराम कर रहा थोड़ी देर तो बाद ना कहंदा है ये ते नबी दे सौण दा वेला नहीं हुंदा ये पिछला रात दा पिछला वेला ए नबी दे सौण दा ते नहीं ना हुंदा अल्लाह दे सामने इबादत दा वेला है ते नबी चंगा है आराम कर रहा है जदों कपड़ा हटाया ना ते सामने अली उथों ही मिट्टी चुक ले पाई सिर कहंदा लुटे गए अच्छा ते हुण कहंदा अली ओ गल सुन सही सी दस नबी किथे उन्हें कहते नबी ते चला गया उन्हें कहा किथे गया उन्हें कहा जिथे जाना सी उन्हें कहा जाना किते सी उन्हें कहा जिथे चला गया अबू जाल कहंदा है भावें मैं काफर हाँ पर मैनू इन्ना पता है नबी दा गुलाम कदे झूठ नहीं बोलता उन्हें जो कहना सच कहना बाहर निकलिया कहंदा आ जाओ अद्धा खुरा मैं ले जाना अगे खोजी ले लो उन्हें क्या की मतलब कहंदा जे नबी अली कोल नहीं ना फिर नबी अबू बकर कोल है अली मेरे नबी दे बिस्तर ते आराम कर रहे मैं कहना चाहना वा मुश्किल दे अंदर जेड़ा नबी दे नाल रहिंदा नबी दे बिस्तर ते आंदा ओनू अली कहंदे ने जे सुभान अल्लाह सुनावे ते जुमला देवां हिजरत दी रात अली नबी दे बिस्तर ते मेरे आका कहंदे ने अली काफरां दियां अमानतां संभाल के रखनियां ने हिजरत दी रात जेड़ा काफरां दियां अमानतां संभाले ओनू अली कहंदे ने ते जेड़ा अल्लाह दी अमानत संभाले ओनू सिद्दीक कहंदे ने
حضرت علی دی نسبت ایک بہت بڑا پہلو آپ دی شجاعت. غزوہ خندق اندر عمر ابن ود بہت بڑا سردار سی، بڑا پہلوان سی، للکار ہے، کہنا جی آؤ میرے نال مقابلہ کرو کوئی. تے حضرت ابو بکر کہنا سونیو میں جاواں، آپ نے فرمایا نہیں. عمر کہنا سونیو میں جاواں، آپ نے فرمایا نہیں. تے علی نے تلوار کڈی، سونیو میں جاواں. اے او سردار اور پہلوان ہے جڑا تنے تنہا 1000 بندے دا مقابلہ کردا ہے. تے علی کہندے نے سونیو میں جاواں، آپ نے فرمایا علی تو جا. حضرت علی نے گھوڑے نو دوڑایا، عمر ابن ود کول آ کے 3 شرطاں لائیاں نے. اوے کملیا ذرا نظر اٹھانا میں کون ہاں؟ مینو علی کہندے نے. عمر ابن ود کہندا ہے میں نکیاں نکیاں بچیاں نال نہیں لڑدا، میں بڑا سردار ہاں. حضرت علی نے تلوار لہرائی، اوے بدبختا تو مینو جاندا نہیں، میں علی اللہ دا شیر ہاں. وہ کہندا ہے گل سن، کوئی تواڈے چ وڈا نہیں ہے. میرے نبی نے فرمایا ساڈے نکے جے نہ لڑ. جنوں تو نکا سمجھ رہے ہیں دا قد وال نہ ویکھے تے ایمان وال ویکھ. تے جڑے نکے قد والے تو اللہ کام بڑے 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 لے لیندا. حضرت علی نے کہا آ پہلی گل یہ ہے بھی میں تینوں پہلے دس رہا، جانا چاہنا ہے تے ٹر جا، جے جان بچانا چاہنا ہے چلا جا، کیونکہ ہلے تو گھوڑے دے اتے بیٹھا ہے. تے جے مینوں تیرے نہ لڑنا پہ گیا نا تے قیامت تک تینوں اتے رہن نہیں دینا. انہیں کہا تو بال ہو کے مینوں للکار رہے ہیں. آپ نے فرمایا حالے بھی میں کہنا میں دینوں پہلی شرط دیتی ہے مڑ جا ٹر جا بچ جا، تو نہیں جاندا ان الذی سمیت لی حیدرا، میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے. حیدر اس شیر نو کہندے نے جڑا پہلے دشمن نو اٹھاندا ہے، پھر انہوں کہندا تیار ہو جا بھائی آ رہے ہیں، تے پھر او دے نال لڑے. انہوں حیدر کہندے نے حالے ویل ہے میں تینوں دعوت فکر دے کے کہنا پڑھیے لا الہ الا اللہ، لا الہ. علی کھڑے نے ہاتھ وچ تلوار ہے، اسی ایویں کسے نال نہیں لڑ دے، پہلے دعوت دینے پڑھیے لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ. جڑا کلمے نو ورد بنا لیندا، اوے جڑا کلمے نو ورد بنا لیندا، یاری نال نبی دے لا لیندا، اپنے ستے ہوئے لے کے جگا لیندا، پڑھیے لا الہ. وہ کہندا جی میں نہیں پڑھنا، نہیں منی. آپ نے فرمایا پھر سوچ لے، کہندا نہیں منی. اچھا اگلی گل کر وار، کہندا تو کر. فرمایا نہیں میں علی ہاں، پہلے کسے نو چھیڑدا نہیں تے جے کوئی چھیڑے پھر انہوں چھڑدا نہیں، پہلے تو کر. انہیں وار کیتا، حضرت علی نے روکیا. آپ نے فرمایا اور موقع دیا. دوجی باری وار کیتا، آپ نے پھر روکیا. آپ نے کہا ایک موقع اور دیا، انہیں کہا دیو. آپ نے انہیں تیجا وار کیتا، آپ نے روکیا. آپ نے حضور وال تکیا، آپ نے فرمایا ہن بس بھی کر، ذرا سانو شجاعتاں دکھا. علی نے پہلے تلوار لہرائی، انہوں گھوڑے تو تھلے اتاریا،
ہوں تو بمی ذرا گھوڑے آ گیا بڑا کافر بنیا پھرنا ہوں چڑھی گھوڑے تے حضرت علی نے پہلا وار کیتا پیشانی دے ماریا دو ٹکڑے کر کے رکھ دیتے عمر ابن ود تڑپی جاندے تے میں صدقے جاواں نبی دے غلام تو حضرت علی کہندے نے اوے کملیا تینوں اپنی طاقت مانے مینوں رب دی صداقت مانے میں پہلے کے بچ جان حال تک تو میں علی نو جاندہ کوئی نہیں میں علی ہوں جدیاں تربیتہ محمد کریم نے کیتیاں نے رب نے کرائیاں نے تے اللہ نے مینوں شہادت دا بڑا مرتبہ بھی عطا کیتا ہے میں علی موت تو ڈردا کوئی نہیں حضرت علی خیبر دا میدان ہے میرے آقا اعلان کر کے کہندے نے صبح دا ویلا ہونا ہے میں نبی نے چنڈا انہوں دینا ہے جڑا اللہ نال بھی پیار کردا ہے تے میرے نال بھی پیار کردا ہے تے صرف ایتھے ہی بس نہیں رب بھی او دے نال پیار کردا ہے تے میں نبی بھی او دے نال پیار کرنا تے صرف ایتھے ہی بس نہیں جڑا او دے نال پیار نہ کرے نبی بھی او دے نال پیار نہیں کرتا ہر کوئی سوچی جاندا ہے آج جھنڈا مینوں ملنا ہے تو صبح دا ٹائم ہویا نا ہر کسے دے دل چ حسرت ہے تے صحابہ دا جنگٹ ہے مینوں قسم اللہ پاک دی 14ویں دا چن اپنے تاریاں وچ اینا نہیں سجدا جنہ میرا سونا اپنے پیاریاں وچ سجدا میرے نبی نے انج کر کے نظرہ دوڑائیاں فرمایا میرا علی نظر نہیں آندا حضور علی چشم آشوب دی بیماری چ مبتلا ہے اکھاں سجیاں پئیاں نے پانی نکل رہا درد کر رہی ہیں آپ نے فرمایا جاؤ تے بس علی نو اینا کو کہ میں بلایا ہے حضرت علی جو پتہ لگ گیا نا حضور نے بلایا ہن عذر کوئی نہیں حضور دے سامنے پیش ہو گئے اوے اج تے تیری لوڑ ہے یار اے بڑا بڑا کافر بنیا پھردا ہے مرحب کہندا جی میں بڑے بڑے لوگاں نو ہرایا ہے وہ اسی تیرے جلوے دیکھنے تو بیمار ہویا پہ ہیں حضرت علی کہندے نے آقا جان چشم اشوب چ مبتلا وا سامنے وا باقی مینوں جویں ڈر ہوئے گا میں کراں گا میرے آقا کہندے نے علی ذرا قریب تے آنا اپنا لعاب علی دی اکھاں تے لایا پہلے تو حضور نے کیا ہون دس سنو مینوں تے کچھ ہے نہیں ہون آرڈر کرو ذرا کہندے نے اے قلعہ فتح نہیں ہو رہا مرحب والا جا ذرا آج اپنے تل جلوے دکھا جان لگے آپ نے فرمایا کھلو جا بڑا کالا ہے پورے آ ذرا میرے نبی نے اپنی دستار علی دے سر اقدس تے رکھ دیتی تے اپنی تلوار ذوالفقار علی نو دیتی تے آسمانہ وال نگاواں کر لیاں اے میرے پروردگار ذرا تکنا میرے علی نو دستار بھی میری ہے تلوار بھی میری ہے تے علی دوڑیا جاندا ہے وہ مرحب کہندا ہے تو آ گئے آپ نے فرمایا ذرا دروازہ کھول کہنا میں نہیں کھولنا کیونکہ مینوں پتہ تو علی ہے کون کہہ رہے کافر مرحب کہنا دروازہ میں نہیں کھولنا ہمت ہے تے آپ کھول لیں آپ نے فرمایا تو جانتا نہیں ہے میرے نال انج دے یار نے جنہاں نے بیت اللہ دا دروازہ کھلوا لیا تو کھول لیں کہ نہیں کہندا نہیں آپ نے فرمایا مینوں اجازت ہے پھر دکھاواں تینوں اپنی شجاعت کہندا دکھا ویکھ لئیے تینوں تے آپ نے نا کھبے ہاتھ نال کیونکہ کافراں دے دروازے کھبے ہاتھ نال ہی کھول دین کھبے ہاتھ نال دروازے نو پکڑیا نا تے انج کر کے دتا چٹکا دروازہ پکڑیا تے پیچھے تے اگے کافر سامنے علی آپ نے فرمایا آجا بھی میدان ہن میں تینوں اپنی شجاعت تے جلوے دکھاواں
مرحب کہندا جی کملی والے نو مسلماناں دے نبی نو تیرے تو علاوہ کوئی بہادر ہی نہیں ملیا تو بچہ جہا ہو کے اتنا بڑا دروازہ اکھاڑ کے رکھ دیتا ہے حضرت علی کہندے نے کملیا صحابہ اوئی اوئی کر دینے جو میرا سونا کہندا ہے تو سونے نے مینوں کہا تو میں آ گیا آ ذرا میرے سامنے آ حضرت علی نے وہی آپشن رکھے کلمہ پڑھ لے دیوانہ بن جا بھائی کملیا رب نے میرے سونے دی غلامی اندر انیاں عزتاں رکھیاں نے کلمہ پڑھ لے کہندا نہیں پڑھنا اچھا پھر وار کر حضرت علی دے وار کرن لگ گئے حضرت علی ڈک رہے نے 3 وار کیتے پشانی تے زخم آ گیا تے حضرت علی کھڑے ہوئے نے میرے آقا کہندے نے علی چلنا اللہ دا شیر بن کے دکھانا حضرت علی نے تلوار لہرائی ہے حملے شروع کیتے نے تے آج اتنا بڑا کافر لڑکھڑاندا ہویا سامنے آ گیا تے علی دا مکھڑا تک دے کہندا میں تے غلط فہمی وچ رہ گیا کہ میں بڑا پہلوان ہاں اج مینوں پتہ لگیا علی تو بڑا کائنات وچ پہلوان بھی کوئی نہیں مرحب تے ٹکڑے ٹکڑے کر دیتے اتے پھر میرے نبی نے کیا واہ علی واہ تسی بھی کہو ذرا واہ علی واہ 4 باری کہو واہ علی واہ تے علی والے کہو واہ علی واہ تاکہ غلط فہمیاں دور ہو جان اچھی کہو واہ علی واہ کیونکہ علی عشق چ رہندا ہے علی پیار چ رہندا ہے علی حسن محمد دے انوار چ رہندا ہے علی والے بولو سبحان اللہ جے کنجوسی کیتی میں شیر چھٹ دینا علی والے بولو اے علی عشق چ رہندا ہے علی پیار چ رہندا ہے علی حسن محمد دے انوار چ رہندا ہے اور جس پاس بھی تکنے علی سونا دسدا ہے علی 5 وچ رہندا ہے علی 4 چ رہندا ہے اوے علی 5 وچ اوے علی 5 وچ رہندا ہے علی 4 چ رہندا ہے اوے حسنین نو جے تکیے علی سوہنا نظر آوے اوے حسنین نو جے تکیے علی سوہنا نظر آوے علی اپنے پتران دے رخسار چ رہندا ہے کہو ذرا واہ علی واہ اگر علی دی آجزی تکو تے علی بے مثل بے مثال کافر نہ لڑائی ہو رہی کافر تھلے علی اتے تے ہندہ بھی ہمیشہ ایویں ہی ہے کافر تھلے ہندہ ہے تے علی کافر تھلے ہندہ ہے تے علی اتے ہندہ ہے جو پکڑے ہو ادھے تو ہلیا نہیں جا رہا ایک کون کافر ہے جنہیں للکار ہے مدینے چایا کہندہ جی میں سنیا ہے تھے علی رہندہ ہے تو او دی قسمت ماڑی علی اتھو ہی گزر دے جا رہا ہے انجھ کر کے آپ نے ویکھو نے کہا بھئی تینوں خیر ہے میرا تصور خیر ہوندی تھی آج تینوں للکار دا
اور جڑا علی للکارے نا انہوں خیر ہی تو نہیں ہوندی. انہیں کہا جی خیر ہوئے دس کی کام ہے. انہیں کہا جی میں سنے کہ اتھے مسلمانہ دا جڑا نبی انہیں علی نو یہ لقب دیتا ہے وہ اللہ دا شیر ہے. آپ نے فرمایا بے شک تینوں شک ہے کوئی؟ انہیں کہا ہاں جی شک ہے میں تے بڑے بڑے لوگوں نہ مقابلے کیتے تاں مننا جے میرے نہ لوگ کرے. آپ نے فرمایا آرڈر کر میں تے یار. انہیں کہا وہ تو علی ہے؟ آپ نے فرمایا میں ہی علی. انہیں کہا تو لڑیں گا؟ آپ نے کہا تلوار نہ لڑنا ہے یا پھر ادھر ہی کچھ سنمکی ہو جائے. وہ کہندا جی میں تے لے آیا. آپ نے فرمایا تو لے آیا نا میں تینوں بغیر تلوار تو یہ نہ دکھاواں علی کنوں کہندے نے. انہوں پکڑیا نا جب انہیں وار کیتا تے حضرت علی نے اپنے لت دے نال انہوں گرایا, وار بھی روکیا انہوں گرایا تے ہن کافر تھلے علی اتے پکڑ لیا تے ادھر سونا آ گیا. اللہ سونا تو انہوں بھی دکھائے, خواب چ دکھائے تے اللہ آج ہی دکھا دے. پھر تسی بھی کہو سرکار جیا سونا آیا ہے نہ ہونا ہے, نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے. تھلے کافر ہے اوپر علی ہے تے اودے کو لیا بھی نہیں جاندا تے میرے سونے دیا نظراں پہ گئیاں. فرمایا علی چھڈ پرا اینا ظلم نہیں کریدا. حضرت علی کہندے نے آقا جان تسی چنگی طرح جان دے ہو میں علی کسے تے ظلم بھی نہیں کردا, پر جے کوئی علی نو چھیڑے تے میں چھڈدا نہیں. سنو انہیں مینوں للکاریا سی تے کہندا تو ہے جنوں مسلمانہ دے نبی نے اللہ دے شیر دا لقب دیتا. حضور نے فرمایا پھر چھے کر آکھے انہوں چھے کر آکھے نے آپ جو للکاریا. کافر تھلے علی اوپر تے لڑ دیا مقابلہ نہیں ہو رہا. نقل کفر نباشر حضرت علی دے مبارک چہرے وال تھک سوٹ دیندے تے میں صدقے جاواں علی تو. حضرت علی سائڈ تے ہو جاندے نے او بندہ کھڑا ہوندے حضرت علی نو پکڑ لیندے تے ظلم کرنا شروع کر دیندے. تھوڑی دیر تو بعد ایک سائن تے کھڑا ہو گیا کہندا علی تم ہی عجیب ہے. فرمایا جڑا کافراں نو سمجھ آ جائے نا وہ تے علی ہوندا ہی نہیں. علی وہی ہوندا جڑا کافراں نو سمجھ ہی نہ آئے. انہیں کہا گل یہ ہے بھی تو انی جان والا طاقت والا تو تے مینوں پھڑیا ہوئے تے میں تیرے چہرے وال تو کیا تو مینوں چھڑ دیتا ہے. انہیں کہا گل سن علی صرف جدوں بھی لڑدا صرف رب نہیں لڑدا. تے جدوں میں لڑ رہا سا کہ تو میرے نبی وال سوال کیتا ہے کہ مسلمانہ دے نبی نے انہوں اللہ دا شیر بنایا میں تاں لڑ رہا سا. جدوں تو میرے چہرے وال تھکیا نا تے مینوں ذاتی غصہ آ گیا تے علی کسے کولو ذاتی طور تے بدلہ نہیں لیندا. علی جدوں بھی لڑ دے صرف اللہ نہیں لڑ دے تے اللہ دی رضا نہیں لڑ دے. اے حضرت علی توجہ کرنا آخری گل مسجد نبوی ہے صحابہ بیٹھے نے ہجرت کر کے گئے نے. میرے آقا ایک مہاجر نو کھڑا کر دینے ایک انصاری نو کھڑا کر دینے سینے لوا دینے بھائی بنا دینے. تھوڑی دیر تو بعد علی تنہا رہ گیا مسجد نبوی وچ بیٹھے اکھاں وچ آنسو نے تے میرے سونے دا مکڑا تکیا ہے. آقا جان سارے نو ویر بنا دیتے تے میں کلا رہ گیا ہاں. میرے آقا کہندے نے علی آ تمہیں محمد دے سینے نہ لگ جا. اے سارے آپس وچ بھائی نے تے علی نبی دا ویر ہے. انت اخی فی الدنیا والآخرہ. اے علی گل سن تو علی میرا دنیا تے بھی ویر ہے تے آخرت نو بھی ویر ہوئے گا. میں نبی نے صحابہ نو بھائی بنایا ہے تے علی تینوں میں اپنا ویر بنا لیا ہے.
میں علی دا بچپن دکا علی بے مثال نظر آؤندے ولادت تکا علی بے مثال نظر آؤندے تربیت تکا علی بے مثال نظر آؤندے علم تکا علی بے مثال نظر آؤندے عبادت تکا علی بے مثال نظر آؤندے تقوی ویکھاں علی بے مثال نظر آؤندے بہادری ویکھاں علی بے مثال نظر آؤندے تائیوں تو کہنا علی نو بوترا بادر علی نو لاجواب بادر علی دا نام لینا بھی نبی والے ثواب بادر علی نو پیر جے مننے تے شکوے چھوڑ یاران دے قصیدے رج کے پڑھیا کر صدا چواں تے ساران دے عقیدہ اپنا پکا رکھ نبی دا بوا نہ چھوڑی محبت دا درس دیوی کسے دا دل بھی نہ توڑی صحابہ پاک دی عظمت دا چن انکار نہ کرنا اے سارے نبی والے کدی انکار نہ